اج دا خطبہ جمعۃ المبارک دیگر جمعہ دے خطبات اور موضوعات تو ذرا مختلف ہے۔ اے میں خاص طور تے اپنے نوجوان جڑا طبقہ ہے انہاں دی دلچسپی واسطے موضوع شروع کیتا ہے تاکہ یہ جڑا بہت کم موضوع بیان کیتا جاندا ہے اے متعلق قرآن مجید احادیث اور کتاباں دے اندر کیسے کیسے ساڈے عقائد لکھے نے اور انہاں تو سانو کی اسباق ملدے نے انشاءاللہ میں نال نال عرض کراں گا۔ اولاد والی نے فرمایا بعزت ربی انا ذالک الکوکب۔ اولاد والی نے فرمایا جبریل منو اپنے رب دی عزت دی قسم ہے انا ذالک الکوکب، فرمایا جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام ہی محمد، فرمایا جڑا تارا تو ویکھدا رہیا ہے اس تارے دا نام محمد ہے۔ پتہ لگیا جبریل دی عمر تے 5 ارب 4 کروڑ سال ہے، پر جدو کملی والے دی واری آئی میرے نبی نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نوری، فرمایا جابر یاد رکھی تیرے رب نے پوری کائنات ہر چیز تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے نال بنایا۔ الحمدللہ الحمدللہ رب العالمین ولا تضللوا صلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ چھ رب تعالیٰ نے ارشاد فرمایا قل من کان عدوا لجبریل، فرمایا محبوب فرما دیو کہ جڑا جبریل دا دشمن ہے
ارشاد فرمایا کل من کان عدوا لجبریل فإنہ نزلہ علی قلبک، فرمایا او یاد رکھے کہ اساں اس جبریل دے ذریعے تہاڈے قلب اطہر دے اوتے قرآن نازل کیتا ہے۔ اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ایک ہستی دا نام ذکر فرمایا جدا نام ہے جبریل۔ آج میرا خیال ہے کہ حضرت جبریل امین علیہ السلام دا ذکر خیر کیتا جائے، اور میرا خیال ہے کہ اسی اس مخلوق دا ذکر شروع کریے کہ جس مخلوق دا قرآن چ بے شمار مرتبہ ذکر ہے۔ اللہ رب العزت نے مخلوقات 18,000 طرح دیا بنائیاں، انہاں وچ اللہ رب العزت نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم نو یعنی آدمیت، بشریت، انسانیت نو اللہ کریم نے ساری مخلوقات دا سردار بنایا، اشرف المخلوقات بنایا۔ انسان تو علاوہ اللہ نے زمین ہوتے کئی مخلوقات انہاں چ جڑی سب تو معروف ہے انسانہ دے بعد او جنات نے۔ انسان نو اللہ نے مٹی نال بنایا، جنات نو اگ نال بنایا، اور تیسری مخلوق جڑی اہم ہے او دا نام فرشتے، انہاں نو اللہ نے اپنے نور نال بنایا۔ تو انسان تے جنات دا تذکرہ تسی سندے رہندے ہو، اج دل کہ اسی اس نورانی مخلوق یعنی فرشتیاں دا ذکر کریے، اور میرا خیال ہے کہ اگلے ہوں جمعۃ المبارک سارے اسے ہی موضوع تے بیان کیتے جاون۔ انہاں جمعۃ المبارک اور خطبات دے چوں اج پہلا جمعۃ المبارک حضرت جبریل امین علیہ السلام۔ قرآن مجید اندر اللہ رب العزت نے تقریباً 19 یا 20 مرتبہ جبریل امین علیہ السلام دا ذکر فرمایا ہے۔ تو جس ہستی دا اللہ نے قرآن چ تقریباً 20 مرتبہ ذکر فرمایا، وہ ہستی کتنی اہم ہے۔ حضرت جبریل امین علیہ السلام، جبریل دا مطلب بعض علماء نے فرمایا کہ ادا نام ہے عبداللہ، اللہ دا بندہ۔ جبریل امین علیہ السلام نوری مخلوقات جو یعنی فرشتیاں جو سب دے سردار نے، سید الملائکہ نے۔ اللہ رب العزت نے حضرت جبریل امین علیہ السلام نو ساری مخلوقات یعنی فرشتیاں دے وچوں سب تو پہلے پیدا فرمایا، اور کتابہ دے اندر آندہ ہے کہ حضرت جبریل امین علیہ السلام چونکہ 1,24,000 نبیاں دا صحابی ہے، ہر صحابی کسے ایک یا دو نبیاں دی زیارت کر سکیا، مگر جبریل امین علیہ السلام واحد ہستی ہے کہ جنہیں 1,24,000 کم و بیش انبیاء دی زیارت کی تھی۔ آسمانی ساری کتاباں دا عالم بھی ہے اور حافظ بھی ہے، بیت المعمور دا خطیب ہے، فرشتیاں دا امام ہے۔ جبریل امین علیہ السلام نو اللہ کریم نے قرآن مجید اندر 3 مرتبہ جبریل لفظ اللہ نے دا تعارف کروایا۔ اس تو علاوہ اللہ نے قرآن مجید اندر جبریل تو علاوہ دا دوسرا نام زیادہ روح فرمایا، نازل بہ الروح الامین، یعنی جبریل دا دوسرا معروف نام روح الامین۔ جس طرح کہ سورۃ القدر دے اندر ارشاد فرمایا، تنزل الملائکۃ والروح، اس روح تو مراد بھی حضرت جبریل امین علیہ السلام نے، اور ارشاد فرمایا تعرج الملائکۃ والروح، اس روح تو مراد بھی حضرت جبریل امین علیہ السلام دی ذات پاک ہے۔ تو گرامی قدر حضرات، مجموعی طور تے اگر سارا کٹھا کیتا جائے تو جبریل امین ایک بہت عظیم ہستی نے، جنہاں نو رسول کریم علیہ السلام دی خدمت دا موقع ملیا۔ حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار دے اندر حضرت سیدی عبدالعزیز دباغ رحمت اللہ علیہ دا ایک قول نقل فرمایا، آپ ارشاد فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، آپ ارشاد فرماتے ہیں کہ اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت واسطے کیتا ہے، اور
رب جن نے وما خلقت الجن والانس الا لیعبدون، جس رب نے انسان تے جنات نو اپنی عبادت لی پیدا کیتا، اس رب نے جبریل نو کملی والے دی خدمت لی پیدا کیتا۔ وہ کتنی خوشبخت ذات تے ہستی ہے کہ جدی پیدائش تا مقصد ہی حضور علیہ السلام دی خدمت ہے۔ دیکھی نہیں اگر کسی نے شان مصطفیٰ دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک دے خطبات دے اندر تسی دیتے مفصل گفتگو سماعت فرماؤ گے۔ آج میں تو انہوں صرف حضرت جبریل امین علیہ السلام دا تعارف کروانا ہے کہ جبریل ہے کون ہے۔ انشاءاللہ باقی اس ہستی دے متعلق میں مفصل گفتگو آئندہ جمعۃ المبارک چکرانگا۔ حضرت جبریل امین علیہ السلام نو اللہ رب العزت نے اپنے نور نال پیدا فرمایا۔ جبریل امین علیہ السلام نے جدو اپنے وجود دیکھا نا کہ اللہ نے میں ایسا بنایا۔ جبریل امین علیہ السلام دا وجود اتنا بڑا ہے کہ یہ جڑے پران دے نال صرف پرواز کر دینے وہ پر 600 نے، اور جبریل امین فرما دینے کہ میں ایک پر کھول دے وہاں تے پوری کائنات میرے پر دے سائے تھلے آ جان دی ہے۔ 600 پر نے۔ اور حضرت جبریل امین علیہ السلام نو اللہ رب العزت نے اتنی طاقت عطا فرمائی کہ قوم عاد انہوں اللہ نے عذاب دینا سی، تو خالق کائنات نے جبریل نو فرمایا کہ انہ دے 4 شہران اٹھا کے آسمان دے لیا۔ جبریل فرماتے ہیں کہ میں اپنے جسم دے سب تو چھوٹے پردے، سب تو چھوٹے ایک بال دے نال بنی اسرائیل تے قوم عاد دے 4 شہران اٹھا کے آسمان تے لے گیا، حتیٰ کہ انہاں شہران دے کتیاں دے بھونکن دی تے مرغیاں دے عذام دی آواز آسمان والے سنی۔ یعنی کہ جبریل اس بلندی تے انہاں شہران نو لے گئے کہ دے نال ایک وال دے نال اللہ نے فرمایا کہ انہاں نو زمین تے پٹک دے۔ جبریل نے آسمان تو جا کے انہاں شہران نو زمین تے پٹکیا تے زیر و زبر کر دیتا۔ اتنی طاقت اللہ نے جبریل دے وجود چ رکھی کہ جتنی اکھ انسان چھپک دے نا جتنی دیر دے اندر، اتنی دیر دے اندر جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک یا تے 70 چکر لگا لیندا یا 7 چکر لگا لیندا۔ ایتھے سبحان اللہ کہنی اے جبریل دی طاقت ہے۔ جتنی دیر چ انسان اکھ جھپک دے زمین تو لے کے سورج تک تقریباً 9 کروڑ اور 30 لاکھ میل دا سفر ہے۔ بعد نے لکھیا کہ زمین تو لے کے سورج تک 9 کروڑ 30 لاکھ میل سفر ہے۔ سورج دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے وہ تقریباً 8 منٹ چ زمین تے اتر دی ہے۔ یعنی روشنی دی رفتار دنیا چ سب تو زیادہ ہے۔ وہ بھی اتنی رفتار ہے کہ 9 کروڑ 30 لاکھ میل دا سفر 8 منٹ چ کر دیئے۔ مگر انسان جتنی دیر چ اکھ جھپک دے جبریل انی دیر چ سدرہ تو لے کے 7ویں زمین دی تہ تک 70 چکر لگا لیندے۔ اتھو جبریل دی طاقت دا اندازہ کرو۔ اللہ نے جبریل امین علیہ السلام دا وجود اتنا بڑا بنایا ہے کہ نبی کریم علیہ السلام نے جدو حضرت جبریل نو اصلی شکل چ دیکھیا تو رسول عربی صلی اللہ علیہ وسلم فرماتے میں دیکھیا کہ جبریل دا اتنا بڑا وجود ہے کہ زمین تے آسمان دی جتنی فضا درمیان دی ہے نا اس ساری جبریل دے وجود نال ڈھک گئی۔ اتنا بڑا وجود۔ اور میں کتابہ دے اندر پڑھیا کہ جبریل دے ایک کندھے تو لے کے دوسرے کندھے تک 500 سال دا سفر ہے۔ اتنا آپ دا چوڑا کندھے کہ ایک کندھے تو لے کے دوسرے کندھے تک 500 سال دا سفر ہے۔
حضرت جبریل امین علیہ السلام نو اللہ نے وجود ایسا عطا فرمائے، رفتار ایسی، طاقت ایسی عطا کیتی ہے۔ انشاءاللہ آگے جا کے دساں گے کہ اللہ کریم نے جبریل امین علیہ السلام نو کیسیاں خصوصیات عطا فرمائیاں۔ پڑھا قرآن اس جبریل دی عظمت اندر، آکھو گے سبحان اللہ۔ اج دا خطبہ جمعۃ المبارک دیگر جمعہ دے خطبات اور موضوعات تو ذرا مختلف ہے۔ اے میں خاص طور تے اپنے نوجوان جڑا طبقہ ہے انہاں دی دلچسپی واسطے موضوع شروع کیتا ہے تاکہ یہ جڑا بہت کم موضوع بیان کیتا جاندا ہے، اے دے متعلق قرآن مجید، احادیث اور کتاباں دے اندر کیسے کیسے ساڈے عقائد لکھے نے اور انہاں تو سانو کی اسباق ملدے نے، انشاءاللہ میں نال نال عرض کراں گا۔ ہن پڑھیے قرآن، سبحان اللہ فرماؤ۔ میرا خیال ہے دو زور نہ لوچا سبحان اللہ کہنا چاہیے۔ ایک کوشش ہور کرو بلا، جنے جنے ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے نال دا بیلیو دا ہاتھ پکڑو تے اچھا کر کے تے اچھا جو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا من کان عدوا للہ وملائکتہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدوا للکافرین۔ دوسرے مقام پہ اللہ نے ارشاد فرمایا کل من کان عدوا لجبریل فإنہ نزلہ علی قلبک۔ تیسرے مقام پہ اللہ نے فرمایا فإن اللہ هو مولا هو جبریل وصالح المؤمنین والملائکۃ بعد ذلك ظہیر۔ اچھا بولو سبحان اللہ۔ تین آیات نے جنہ چلا نے جبریل دا نام لے کے دا تعارف کروایا۔ ایک دن مدینہ دے یہودی آئے میرے نبی کول تے کہنے لگے تو ہاڑے کول کیڑا فرشتہ وہی لے کے آؤں ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی فرشتہ ہوں جڑا سارے نبیوں کول وحی لے کے آیا، او دا نام جبریل ہے۔ یہودی کہنے لگے کہ جڑا جبریل آؤں نا تو آڑے کل اے تے ساڑا بڑا دشمن ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا قوم بنی اسرائیل دے اتے جتنے عذاب نازل ہوئے نے وہ سارے جبریل ہی لگے آیا۔ انہیں ساڑیاں کئی نسلیں تباہ کر دیتی ہیں، ساڑے شہر برباد کر دیتے۔ جبریل امین علیہ السلام نے ایسے ایسے کارنامے انجام دیتے کہ قوم عاد انہاں دے 4 شہر اٹھا کے لے گئے زمین تے پٹک کے برباد کر دیتے۔ جبریل امین علیہ السلام نے حکم ہویا کہ فلاں شہر تے عذاب نازل کرنا ہے، ایک پر ماریا تباہ کر دیتا۔ ایک قوم نو عذاب دیندہ حکم آیا، جبریل نے فجر ویلے سہری ویلے ایک چیخ ماری۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ پوری قوم گھٹنیاں دے بل زمین دے بر گلی تے ساری جہنم واصل ہو گئی، صرف ایک چیخ ماری۔ کتابہ دے اندر آندہ ہے کہ ایک دن جبریل نے شیطان نو کملی والے دے کولوں گزردہ بیخ لیا، جبریل نے تھپڑ ماریا، مکے چے تھپڑ ماریا تے شیطانو ہندوستان دے آخری کونے چے ساٹھ دیتا۔ ایک دن حضرت عیسیٰ علیہ السلام نو گلہ کردہ بیخ لیا شیطان دے نل، جبریل نے پھونک ماری تے بیت المقدس ہے جو پھونک ماری تے شیطانو اے ہندوستان دے آخری کنارے چے ساٹھ دیتا۔ آج جبریل دی طاقت ہے۔ یہودی کہنے لگے کہ انہیں تے ساڑھے تے بڑے عذاب نازل کیتے نے تے دشمن ہے ساڑھا۔ میرے نبی نے فرمایا انہیں عذاب آپ نازل نہیں کیتے تو اڑیاں کرتوتاں دی وجہ تو رب نے حکم دیتا۔ کہنے لگے جبریل پھر بھی ساڑھا دشمن ہے۔ اللہ نے اسے بلے اپنے محبوب تے قرآن نازل فرمایا من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال
فإن الله عدو للكافرين۔ پروردگار نے فرمایا جیڑا جبریل دا دشمن ہے، جیڑا میرے نبیان دا دشمن ہے، جیڑا ملائکہ دا دشمن ہے، اللہ نے فرمایا من کان عدوا للہ، اللہ نے فرمایا او اللہ دا بھی دشمن ہے، جیڑا جبریل دا دشمن ہے اللہ دا بھی دشمن ہے۔ دوسرے مقام تے فرمایا قل من کان عدوا لجبریل فإنه نزلہ علی قلبک، فرمایا محبوبہ فرما دیو جیڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے، ایڈا جبریل میرے اللہ دا پیارا ہے، ایڈا جبریل کملی والے دا پیارا ہے کہ حضرت علامہ یوسف نبانی نے فرمایا انما خلق لخدمت النبی، انہوں اللہ نے کملی والے دی خدمت لی پیدا کیتا ہے۔ نہ ایدہ ترجمہ ہونا انج کران گا دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، کہ دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان دربان مصطفیٰ، دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ آمین۔ جبریل اللہ نے جب پیدا فرمایا تو جبریل نے اٹھ کے اپنا وجود دیکھیا، تو اتنا بڑا وجود، اتنی طاقت، اتنا حسن، جبریل اللہ نے اتنا حسن عطا کیتا ہے کہ اس طرح دے کئی سورج، بلکہ میں کتابت پڑھیا آ جڑا سورج چمکدا ہے نا، اے جبریل دے دونا بھواں دے درمیان متھے چ چمکدا ہے، سورج جبریل دے متھے چ چمکدا ہے، اتنا حسن ہے جبریل ہے۔ جبریل نے جدو دیکھا کہ اللہ نے میرا اتنا بڑا وجود بنایا ہے، تے ہن جبریل نو خیال آیا میں اللہ دا شکر نہ ادا کراں کہ انہیں میرا اتنا بڑا وجود بنایا ہے۔ جبریل نے اٹھ کے نہ تے 2 رکعت نماز نفل شکرانہ شروع کر لے۔ 30,000 سال چ جبریل نے 2 نفل پڑھے۔ سبحان اللہ گھر جا کے بولیو کنی دیر؟ سارے بولو کنے؟ 30,000 سال چ جبریل نے 2 نفل پڑھے، 15,000 سال چ 1 رکعت پڑھی۔ جبریل نے جدو سلام پھیریا نا تے عرش الہی وال ویکھ کے کہنے لگا جے تو میں نے انجدہ بنایا نا، اللہ میں بھی تیری انجدی عبادت کر چلیا، نہ کسے کیتی تے نہ کوئی کرے گا، میں بھی تیرا انجدہ شکر ادا کر چھڑے۔ اللہ فرمائے جبریل اپنے 2 نفلہ تے ناز تے مان نہ کری۔ عرض کیتی یا اللہ کیا کسی نے میرے نالو سونے نفل بھی پڑھنے نے؟ اللہ فرمایا سونے رہن دے، پر آ تیرے 30,000 سال دے 2 نفل ایک پاسے، تے محمد نوکر دے 2 نفل ایک پاسے۔ ہن جبریل نے عرض کی تھی یا اللہ میں 30,000 سال چ 2 نفل پڑھے۔
انہاں کوئی 40,000 سال چ دو پڑھنے نے. فرمایا نہیں انہاں تے بس آنا ہے انہاں تے وضو بھی نہیں ٹھیک طرح کرنا, ادھا سکھا تے ادھا گلا. تیرا تے خشوع خضوع ایسا ہے کہ تیری پوری توجہ نوافل دے دوران میرے وال رہی. انہیں تے نفل بھی پڑھ جانے نے تو دکان دا حساب بھی کر جانا ہے نا. ساڑھے نفلہ دا اے حال ہے نا. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بارگاہ چ ایک بندہ آیا. انہیں عرض کی تھی حضور میں کوئی قیمتی چیز کدھرے رکھ کے بھول گیا, کو وظیفہ دیو یاد آ جائے. آپ نے فرمایا انج کر 1000 نفلوں دی منت مان لے, یاد آ جائے گی. وہ بندہ چائیں گیا, تھوڑی دیر دے بعد مٹھائی دا ڈبہ پکڑیا تے آ گیا, کہنے لگا یاد آ گئی ہے. فرمایا نفل کنے پڑھے نہیں, کہندا جے دوجا ہی پہ پڑھدا سا. آپ نے فرمایا میں نے پہلے ہی پتا سی شیطان تینوں کدوں سارے پڑھن دینے. سانوں جڑی چیز کدھرے یاد نہیں ہوندی وہ نماز وچ یاد آ جاتی ہے. آ ساڈیاں نمازاں دا حال ہے. پر قرآن وچ رب نے فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون. اللہ فرماندا برا ہوئے انہاں نمازیاں دا جڑے نمازاں چ بھول جاندے نے. او جڑے نمازاں چ بھول جاندے یعنی کہ او نماز اللہ دی پڑھ دے ہوندے تے خیال غیر اللہ دے رکھ دے. فرمایا فویل للمصلین, ایسے نمازیاں دا برا ہو جائے. جبریل نے عرض کی تھی یا اللہ پر او دے نفع نو میرے نالو پیارے کیوں لگ دے نے. اللہ نے ارشاد فرمایا جبریل 10 تیری بیوی ہے. عرض کی تھی یا اللہ نہیں. فرمایا تیرے بچے یا اللہ نہیں. فرمایا تینوں کاروبار دی فکر یا اللہ نہیں. فرمایا 10 تینوں کھان پین دی فکر ہوئے. عرض کی تھی یا اللہ کوئی نہیں. اللہ نے فرمایا جبریل نہ تیری بیوی نہ تیرے بچے نہ کاروبار نہ کھان پین دی فکر ہے. فرمایا تو تے نفل پڑھے میرے بعد توجہ کر کے پڑھ لے 30,000 سال جی پڑھ لے. فرمایا جدو محمد نوکر نے آنا ہے انہیں بیوی چھڑ کے آنا ہے, بچے چھڑ کے آنا ہے, کاروبار چھڑ کے آنا ہے, کھان پین دی فکر چھڑ کے آنا ہے. فرمایا جبریل 10 تیرے 30,000 سال بیکھا کہ محمد نوکر دیاں قربانیاں. فرمایا ہن تیرے 30,000 سالہ نو ویکھا کہ یار دے نوکر دیا قربانیاں ویکھا. تو گرامی قدر حضرات جبریل نے 2 شکرانے دے نفل پڑھے. انج دے پڑھے نہ کوئی پڑھ سی نہ کسے پڑھے ہون گے. جبریل امین علیہ السلام نے ہن نفل پڑھے. یہ تے ہو گئی او دے وجود دی تخلیق. ہن عمر کنی بڑی معروف قصہ ہے, بڑی معروف روایت ہے کہ جبریل امین علیہ السلام میرے نبی دی بارگاہ وچ آئے تھے. آتے عرض کی تھی یا رسول اللہ تہاڈی عمر کتنی ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل پہلے تو اپنی عمر دسنا. آکھیا میں وڈاں کہ تسی وڈے ہو. سوال ویکھو میں وڈاں کہ تسی وڈے ہو. حضور دے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ نو کسی نے پوچھا کہ تسی نبی کریم دے چاچا جان لگ دے ہو تے عمر وچ تے حضور جڑے لگ دے ہو تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے. حضور دے چاچا کو سوال کیتا گیا تسی وڈے ہو کہ حضور وڈے نے. آپ نے ارشاد فرمایا پیدا میں پہلے ہویا ساں پر وڈا کملی والا یہ اور نہیں بولے یار تسی سبحان اللہ. جواب بھی دے دیتا تے ادب بھی رکھ لیا. فرمایا پیدا میں ہی پہلے ہویا پر وڈے تے کملی والے نے نا. ہن جبریل نے عرض کی تھی میں وڈا کہ تسی وڈے ہو. فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو. تو جبریل امین علیہ السلام نے عرض کی تھی اے سید عالم صلی اللہ علیہ وسلم عمر دا تے نہیں پتا پر آ کائنات بنن تو پہلے اللہ نے جڑے اپنے عرش دے اوتے پردے لٹکائے نے نا
اس سات حجاب نے، سات پردے نے، انہاں چو جڑا چوتھا پردہ ہے نا، اس چوتھے حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا ہے۔ اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا ہے۔ تے جبریل بڑے ناز نہ عرض کیتی تواڈیاں زلفاں دا صدقہ نو میں 72,000 واری ویکھیا ہے۔ اس 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا، اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے۔ سبحان اللہ کہنے سے 5 ارب 4 کروڑ سال جبریل دی عمر بن دی ہے۔ جبریل عرض کر دیں یا رسول اللہ ہن آپ ہی غور فرما لو کہ میری عمر کتنی ہے۔ نبی کریم نے فرمایا آ جدوں دا میں دنیا تے آیا تو تارا ویکھیا ہے؟ کہنے لگا نہیں ویکھیا۔ قولین دے والی نے فرمایا با عزت ربی انا ذالک الکوکب۔ قولین دے والی نے فرمایا جبریل میں نو اپنے رب دی عزت دی قسم ہے، انا ذالک الکوکب، فرمایا جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام ہی محمد، فرمایا جڑا تارا تو ویکھدا رہیا ہے اس تارے دا نام محمد ہے۔ پتہ لگیا جبریل دی عمر تے 5 ارب 4 کروڑ سال ہے۔ پر جدو کملی والے دی واری آئی میرے نبی نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نوری، فرمایا جابر یاد رکھی تیرے رب نے پوری کائنات ہر چیز تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے نال بنایا۔ لگیا پاویں عمر 5 ارب 4 کروڑ سال ہے پر جبریل پھر بھی بعد چ بنیا محمد پہلے ہی بڑھیا۔ قرآن ہن بولو سبحان اللہ۔ جبریل پھر بھی بعد چ بنیا۔ ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو تسی سارے نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ اور اچھا بولو سبحان اللہ، جنیا مانگو بولو سبحان اللہ۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا نور نبی دا اوس دلے دا آدم اجے ہویا اولی آخر اولی آخر تمہیں پاسے او آپے مل کھلویا او بالاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم۔ اول آخر تمہیں پاسے او آپے مل کھلویا۔ ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ، حضور علیہ السلام نے فرمایا جبریل کنی کو طاقت ملی، تو تعارف کرا۔ عرض کرتا یا رسول اللہ بس ایک پر کھول دے مانا تے ساری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے۔ علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں جبریل کہہ کے چلے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے انور دینا عجیب تاثرات نے۔ اللہ فرمائے محبوبہ کیوں
عرض کی تھی یا اللہ انہوں میری خدمت لی پیدا کی تھی، اے میرا خادم ہے، میں دا مخدوم ہاں۔ ایک پر کھولے تے پوری کائنات پردے سائے تھلے آ جان دیئے، اے دے مقابلے چو منوں کی دیتا ہے۔ اللہ فرما سونے ہاں او خادم ہے، تو مخدوم کائنات ہیں، او تے پر کھولے تے پوری کائنات او دے پردے سائے تھلے آن دیئے نا۔ فرمایا سونے محشر دے میدان وچ جدو کوئی سایہ نہیں نہ ہونا تو اپنی زلف دا ایک وال کھول دے میں سارے گناہگار تیری زلف دے سائے تھلے کر کے معاف کر دے تو بس ایک زلف دا وال کھول دے سارے گناہگار تیری زلف دے سائے تھلے کر کے معاف کر دے مانگا۔ ہن جبریل میرے آقا علیہ السلام دی بارگاہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا جبریل طاقت کنی کو پرواز کیسی ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میں انسان دی جپکن دی دیر تک سدرہ تو لے کے تے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لینا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جبریل کدے پوری رفتار نال بھی کدے اڑیا۔ عرض کی تھی یا رسول اللہ زندگی چ 4 ہی موقع آئے نے کہ جدو پوری رفتار نہ دوڑنا پیا۔ فرمایا قدوں عرض کی تھی یا رسول اللہ پہلا او موقع سی جدو اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے نمرود نے چیخا تے آگے جا سٹیا نا تے حضرت ابراہیم نے مجلیق چ ڈال کے مشین چ ڈال کے نا وہ جڑی کرین وانگو بنا کے اونا دور کھلو کے حضرت ابراہیم نے آگے جا سٹنا سی۔ جبریل کہندے نے یا رسول اللہ اس ویلے جدو حضرت ابراہیم نے مجنی کے چڑھا کہتے نمرودیاں نے سٹیا اگول، ابراہیم علیہ السلام ہوا چو اگول جا رہے، میں سدرہ تے بیٹھا، اللہ دی قدرت دی آواز ہے جبریل جلدی دا جا میرا ابراہیم آگے وچ جا رہے آئی، میرے یار تے پہنچا تو پہلے پہنچ جاؤ۔ عرض کی تھی کملی والے میں سدرہ تے اڑیا جنت چ گیا، جنت دا تخت لے کے ابراہیم دے آگے وچ پہنچا تو پہلے میں پہنچ گیا۔ اجے ابراہیم نہیں پہنچے تے میں پہنچ گیا۔ فرما دوسری باری کدو عرض کی تھی یا رسول اللہ جدو اسماعیل نو لٹا کے نا تے سینے تے گوڑا رکھ کے چھری حلق تے رکھ کے جدو ابراہیم پھیرن لگے نا تے میں سدرہ تے بیٹھا۔ عرض کی تھی کملی والے اللہ تھی آواز جبریل جلدی دا، عرض کی تھی ماں زاغ دینا نہ بالے آؤ، اس ویلے جڑے ویلے ابراہیم چھری پھیرن لگے میں جلدی نال سدرہ تو جنت چ گیا، جنت تم پالے کی آیا، اجے چھری پہ میں شروع بھی نہیں ہوئی، میں اسماعیل دے پاؤں کھچ کے او دی جگہ تم لٹا دیتا۔ اچھا تیسرا آمین بھائی آمین آمین۔ عرض کی تھی کملی والے تیسرا بیلا آیا جدو اللہ دے نبی یوسف نو ویرانے کھوئے جو سٹے آؤ، اللہ دے نبی دا رسا کٹے آگیا، جبریل کہندے نے کملی والے یوسف پانی والے آ رہے نہ سدرہ تے بیٹھا اللہ دی آواز جبریل جلدی دوڑ۔ عرض کی تھی کملی والی آؤ سدرہ تو جنت چ گیا، جنت تخت لے کے اجے یوسف پانی تک نہیں پہنچے میں پہلے پہنچ گیا۔ دیوالی نے فرمایا جبریل چوتھا کیڑا مقام؟ عرض کی تھی کملی والے آؤ جدو میدان احد دے اندر تہاڈا ہونٹ مبارک زخمی ہویا، ایک خون دا قطرہ مبارک نکلے آؤ، او قطرہ زمین وال ٹریا، میں سدرہ سے بیٹھا، اللہ فرمایا جبریل جلدی دوڑ، یہ میرے یار دا خون دا قطرہ زمین تے ڈگے پہ آؤ، قیامت تک زمین تے سبزہ پیدا نہیں ہوئے گا۔ عرض کی تھی کملی والی میں سدرہ تو دوڑیا، یہ خون دا قطرہ زمین دے قریب آیا، نانو تلیاں تے چکلیا سی، نوجوانو جمعہ پڑھنا نوالے ہو، جبریل محمدی خدمت لی پیدا کیتا گیا ہے۔
کہ جے خادم ایڈی جلدی آ جاندے پھر آواز ماریے مدینے والا بھی آ جاندہ جے جبریل آ سکتا اور سنی ماں دا پتر بولے سبحان اللہ جے خادم آ سکتا ہے اور ایک قدم چمن والا آ سکتا ہے جے سونے نو آواز ماریے تے پھر او جے دے قدم جبریل چمتا ہے کیا او سونا نہیں آ سکتا اللہ نے او دے خادم نو اشانہ دیتی آنے دیکھے کہ جبرائیل ہے دربان مصطفیٰ جبریل گل سنا ماں اور اچھا بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں حضرت جبریل امین علیہ السلام ایک دن حضرت موسیٰ نو ملنا ہے سامری جادوگر ایک درخت دے پیچھے چھپ کے تے ملاقات پہ ابے سامری جادوگر بھی سی تے سنیارہ بھی سی جیولر سنیارہ اس دورے حضرت موسیٰ کلیم تے جبریل دی ملاقات ہوئی نا تے جبریل جڑی گھوڑی تے بیٹھ کے آئے نا جدو جبریل دی گھوڑی نے پرواز کی تھی نا تے انہیں ویکھ لیا کہ جتھے گھوڑی دے قدم لگے سامنا علی دن اعتقاف کرو کوہ طور تے تو انو تورات دے مانگے اعتقاف کرن چلے گئے سامری جادو کرنے کی کیتا کہ ایک گائے دا بچہ بنایا سونے دے نال بچڑا تے قوم دے سامنے رکھ کے کہنے لگا اگر اے بچڑا گلاں کرے تے زندہ ہو جائے تے اے دی پوجا کرو گے انہاں کیا کریں گے اجے میں ہندوستان دے اندر گائے نو اپنی ماں تسلیم کر دینا ماں کہندے نے ماتا گاؤ ماتا پھر او دی پوجا بھی کر دینے او دا معذاللہ پیشاب بھی پیندے نے اے روایت اتھو شروع ہوئی سامری نے آکھیا کہ میں گائے دا بچڑا بناما لگا تے انہوں میں زندہ کر دے وانگا پوجا کرو گے انہاں کیا کرا گے انہیں اجڑی جبریل دی گھوڑی دے پیر دی مٹی سی نا او چھپا کے تے اس بچڑے دے مونچ ڈالی او زندہ ہو گیا موسیٰ علیہ السلام جدو 40 دن بعد قوم میں چاہے تے آپ نے آکے وکھیا کہ قوم ساری بت پرستی کر رہی گائے دی پوجا کر رہی 40 دن نبی قوم تو دور رہے تھے قوم پچھو بت پرست ہو گئی ایتھے کملی والے نو پردہ کیتے ہیں 1500 سال ہو گئے نے واہ مدینے دے تاجدارہ تیری تبلیغ دے انداز تو صدقے جہاں رب دی انج دی پہچان کرائی ہن کوئی خدائی دا دعویٰ کردہ ہی نہیں جے کر لوے تے انہوں آپ ہی شرم آ جاندی ہے اے میرے نبی دی تبلیغ ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم جدو قوم میں چاہے تھے ویکھیا قوم بت پرستی کر رہی اے انج کر کے نبی نے عرض کیتی یا اللہ اے کیڑا کھاتا ہے قوم نہ تے ناراض ہوئے جڑا ہوئے پر اللہ نے عرض کیتی یا اللہ گائے دا سونے دا بچڑا یہ زندہ میں ہو گیا اللہ نے رجاء فرمایا موسیٰ کلیم علیہ السلام اس ظالم نے جبریل دے گھوڑی دی پیر دی مٹی لے کے دے مونچ ڈالی نوجوانوں پتہ چل گیا جبریل دی گھوڑی دے پیر دے مٹی دے ویچ زندگی ہے او دی گھوڑی دے پیر دی مٹی دے ویچ زندگی ہے جبریل دی گھوڑی دے پیر دی مٹی دے ویچ زندگی ہے جبریل محمد دے پیر چم دے تے جی دی گھوڑی دے پیر دی مٹی وچ زندگی ہے جدے جبریل قدم چم دے او محمد کیویں مر سکدے ہن بولو سبحان اللہ بس نال جبریل دیا شانہ سنے جاؤ تے نالے سنیاں دا عقیدہ سنے جاؤ جہاں دیا خیال رکھو گے تے تانوں سمجھ آئے کہ تے جبریل بھی سننی ہے جبریل بھی سننی ہے گرامی قدر حضرات جبریل امین علیہ السلام نو اللہ نے او فضیلتاں او عظمتاں شانہ عطا کیتیاں نبیاں کل بھی آیا
غیر انبیاء کول بھی آیا. گل سناواں سنیا دا ایک ہور عقیدہ قرآن چو جبریل دے حوالے نال. حضرت مریم علیہ السلام اتنے ٹائم ہو گیا بھائی میں پچھلے جمعے وعدہ کیتا سی تے میں تے جے شروع ہی ہویا سی اے میں نو لگدا ہے کوئی جبریل امین تے کوئی 7-8 جمعے پڑھا کتنے نے بھائی انشاءاللہ. تو وقت تھوڑا ہے ہن جبریل امین علیہ السلام دے متعلق اس تو اگلیاں گلاں قرآن وچوں کدے کدے کول آیا کیڑی کیڑی حالت لے کے آیا کس کس کام آیا کملی والے کل کنی داسی نہ دیواں کنی واری آیا. امام غزالی رحمت اللہ علیہ فرما دے کسے نبی کل زندگی پوری چ صرف جبریل ایک واری آیا ہے کسے نبی کل صرف 2 واری آیا کسے نبی کل 3 واری کسے کل 4 واری سب تو زیادہ حضرت موسیٰ علیہ السلام کو لایا ہے 109 مرتبہ. کنی واری اچھا بولیو کنی واری 109 مرتبہ ساری زندگی جو حضرت موسیٰ کو لایا ہے. میرے تیرے نبی دی ظاہری زندگی 63 سال 40 سال عمر مبارک سی جدو جبریل پہلی وحی لے کے آیا. پیچھے کنے رہ گئے 23 سال انہاں 23 سالاں دے اندر جبریل میرے نبی دی بارگاہ اقدس 26,000 یا 26,000 باری آئے. تسا سبحان اللہ کوئی نہیں آکھی گل میں وڈی کر گیا اوتھے 1 2 4 واری ایک تھے 24,000 واری 23 سالاں کیلوکلیٹ کر کے ویکھ لو تقریباً اس حساب نہ جبریل روزانہ میرے نبی دی بارگاہ چ 3 واری آوندا سی. اوتھے ساری زندگی ایک واری ایتھے روز 3 واری ایتھے روز 3 واری. کیوں اسے عاشق نے دا ترجمہ جو فرمایا او فرماتے نے بے لکھائے یار ان کو بے لکھائے یار ان کو چین آ جاتا اگر بے لکھائے یار ان کو چین آ جاتا اگر بار بار آتے نیوں جبریل سدرا چھوڑ کر بار بار آتے نیوں جبریل سدرا چھوڑ کر بے لکھائے یار ان کو. اگلے جو میں تانوں دساں گا جبریل کملی والے نو ویکھن نو کیویں تڑپدا سی حضور دی زیارت لے کے میں تڑپ رکھدا سی. یہ انشاءاللہ اگلے جمعے شروع کریں گے. آج اتنا ہی کافی. اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے. آمین.